جڑا کربلا وچ جان واسطے ٹنگاں کمی جا رہی ہوں خالی کربلا روانہ ہوئے لوگوں نو. ہاں وہ کربلا والا نہیں ہے, او کمینہ ہے. وہ صرف ہاں اعلیٰ حضرت فرمایا ہاں اے میں نو تھلی جیل دے کدھر گئی ہو 11ویں جیل. اے اعلیٰ حضرت فرمایا آپ نے فرمایا کہ آل بیت کا ذکر لوگوں کو رلانے کے لیے اور غم تازہ کرنے کے لیے, اور فرمایا انہوں دی مظلومیت ذکر کرنا کہ کچھ نہیں کر سکتے سن. اعلیٰ حضرت فرمایا حرام ہے. فرمایا وہ تے حف تکلیم دے مالک سن. پھر جناب انہوں نے الکواکب الدری امام عبد الرؤف مناوی لکھا جدو امام زین العابدین مدینہ منورہ پہنچے تے یہو جہ ایک آ گیا امام زین العابدین کو, کہ بڑا افسوس ہویا. امام زین العابدین انج ہتکڑیاں لگی سن, بیڑیاں پائیاں سن. آپ نے انج اشارہ کیتا, ہتکڑیاں بھی ٹوٹ گئیاں, بیڑیاں بھی. فرمایا تو کی سمجھنا سی مظلوما, بڑا قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. بس اتنی بات ہے. ہاں فرمایا قوت ہوندیاں ہاں قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. ہاں قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من. سلطان الہند انج ایک باری کرن تے 90 لاکھ کلمہ پڑھے تے جنہاں دے صدقے ساریاں چیزاں حضور نے ایتھے جنہاں نو کھلایا ہوئے. گل کرن والی ایسی آل بیت دا ذکر کرنے ایسی نہیں کہ قوت ہوندیاں بس اتنی بات ہے. صرف اس تو زیادہ اعلیٰ حضرت بریلوی فرماندے ہیں حرام ہے گل کرنا, یہ تے توہین ہے. اپنی دھی دی کوئی گل کرنا, میری دھی ایک میں مولوی دی تقریر سنی ایتھے تسی بھی انہوں بلاندے کہتا حضرت سکینہ روندیاں گیا ایک دروازے دستک دیتی. میں کہ تو اپنی دھی دے بارے گل کر سکنا کتیا, تو آل بیت دی شہزادیاں دے بارے بکواس کرنا جن کا آنچل نہ دیکھا میرو ماہ نے, انہاں دیاں چادراں اتریاں تو پھر دنیا کیویں قائم رہی. نہ بس قوت ہوندیاں زور نہیں لایا, بیٹھے من رضائی. دنیا اتو پیاسے گئے دین دنی دے سائیں. بس اتنی بات ہے. اہل سنت توجہ اے ہن ایک 1.5-2 صدیاں دی گل ہے. حضرت سائیں توکل شاہ امبالوی سید بھی نہیں ہیں, صرف فقیر ہیں, حضور دی امت دے ولی ہیں. مسجد بیٹھے ہوئے آپ نے ایک مسئلہ دسیا لوکاں نو. فرمایا جنت وچ ایک درخت ہے جڑا جنتی 500 سال اتنے چڑھے گا تے پھر 500 سال تھلے اترے گا. 500 سال مسافت اتنے چڑھن دی تاں پھل ترٹے گا. تو جڑے آپ دے مرید بیٹھے سن انہوں نے کہا حضور یہ تے جنتی نو سزا ہوئی کہ انعام ہویا, کوئی 500 سال اتنے چڑھو دیکھ پھل توڑنا ہے تو مالٹا, تو پھر 500 سال تھلے آ, یہ تے سزا ہوئی. سائیں صاحب فرمایا جلو اے مطلب نہیں, حدیثاں گھر بیٹھ کے سمجھ نہیں آندیاں, انجی گمراہی پھیل دی. دو زانو ہو کے کسی دے سامنے بہنا پیندا ہے. اے بی سی گھر نہیں سمجھ آندی تو کال رسول اللہ گھر سمجھ آ سکنا. حضرت سائیں توکل شاہ امبالوی مسجد بیٹھے ہو سن, مسجد دے دروازے تے شاتوت دا درخت سی. فرمایا اے مطلب نہیں اس حدیث دا, اے مطلب ہے مثلا سمجھو بھائی جنتی آئے بیٹھے درخت ہوے, جنتی آئے اشارہ کرے گا پھل ٹوٹ کے دی گود چ آ جائے گا. تے جدو سائیں صاحب نے انج کیتا تے او شاتوت دا درخت سائیں صاحب ول چل پیا. آپ نے فرمایا اے میں تے مسئلہ سمجھا رہا ہوں اتھے ٹھہرا رہو. میں آکھا صدیاں بعد سائیں توکل شاہ امبالوی خون رسول بھی نہ ہوئے شارع انج کرے تے درخت چل پوے جو حسین نہر فرات نو انج کہندے. اتنی بات. واخر دعوانا